او شیعہ سنی دوستو ہر کہیں دی کوشش ہوتی ہے نا جرا جھڑ گئے او کو اٹھاؤ اللہ دی کائنات دے جے ہکو غریب اکبر دا بابا جدا جھڑے نا ہر کوئی پتھر مرے دا تیر مرے دا کوئی نہ یادا اٹھانے نہ دیو ہر کوئی یادا اتنا مارو جو حسین اٹھی نہ سکے اکبر دے اجرکم اللہ اجرکم اللہ اپنے غمج کرا نہ رویں ہر کوئی آہدا ہا جھڑ گئے تے اٹھی نہ سنگے اٹھانے لگدا ہا کوئی پتھر مرے دا جھڑ پوندا ہا کوئی تیر مرے دا اکبر دا بابا جھڑ پوندا ہا وات اٹھ دا کوشش تا کرے دا جو بھیڑی دے خیمہ تک پہنچا وات اٹھ دے حسین کو اپنے غمج کرا نہ رویں اٹھ دے حسین کو نیزہ مارے نہ اکبر دا بابا جھڑ پوے ہا جت لتھے ات کٹھا نہیں لامن دی جا ہو رے کسن دی جا ہو رے پردے ایمین علماء کہ اس مقام دے ویدہ تک اٹھ دا جھڑدا تے جھڑدا تیرہ تے نیزہ دے نانے دی امت اجرکم اللہ نن جان دے جو رسول دا پوترے جدا حسین جھڑے نہ زمین کمبیے کربلا دی کائنات دے اتے اثر تھے سرخان دھاری دے آثار آمان پائے گئے اس ویلے حسین دی 4 سالہ دی دھی رو دی ہوئی اپنی پھپی دے دامانی چوانج پکڑے تے آدھے یا امتی اذهبی الى الفستات بحق اللہ او میری پھپی اماں تے کو اللہ دا واسطے خیمہ دے دروازے تے وانج کے دیکھنا میرے باب غریب دی حالت کہری ہے میرا ہاں میرا اللہ اجرکم اللہ میرا ہاں میرا اللہ دے میرے بابے دی حالت دیکھ 2 روپیے علی دی تسی تے دکھی تھی جدا آئیے نا ہن دروازے تے آلیا ہن دعا منگی کر شاءاللہ کہیں بہن کو اللہ بھیرا دی حالت نہ دی جدا بہن یہ گرم زمین آئی پیشانی دے بھر جھنا ہوئے اکبر دا بابا کہیں ویلے ہاتھ مرے دا اجرکم اللہ کہیں ویلے حسین گرم زمین تے پیر مرے دہا جدا بھیڑ آئیے آخر بھیڑ آئی نا جڑے کٹھے کھیر دیان ماں بطول دی جھولی جبان دیان نانے دنال بان دیان کٹھے بان دیان کٹھے سم دیان جدا ڈٹھی زینب حالت جو میرا بھرا گرم زمین تے جھان گیا ہے حقل مار کے دیا یا لیت الموت آدم الحیات ہائے میرا اللہ حسین دے کسن تے پہلے بھین کس گئی این رنگی جو میں اپنے غریب بھرار شالا اپنے غمج کا ڈانا رہے بھائی جنہی ہنج اتار رہی ہیں لوڑ پاوین ممبر پیا چھڑینا وقت ازان قریبے او جوان بھین دے دی پیا یشمر خنجر کھمیدہ آیا ہے اللہ اکبر ہمیں ماں فرمانے جی میں جو جھڑا پیا ہی بے حیان حسین دے امامے تے ہاتھ رکھے میں تے یہ کچھ آق سجدہ نا غریب دے امامے تے ہاتھ رکھے فزارہ بلت متا پہلا تماچا مہرس بین دے دی پیا یاد آئیو ظالمہ چھڑا چاہی دی اممہ نانا رسول اللہ توڑے پتران دی زندگی دراز فرماوے اللہ تھوڑی عبادت قبول فرماوے بس آخری جملہ ہو میری قوم دا غیرت مندہ کس دارے بھیرا دے دی رہی درد ماری بھیڑ جدہ بھیرا کس گئے جیڑی غریب بھیڑ بھیرا دے ہاتھ تے پیر بڑے دیئے انہیں آگ بھیرا دے بدن دے کپڑا پہ دیئے اگر خاک تے ہوئے آدھیے میرے نال چڑھاؤ ریت دس اللہ اکبر ایڈی غریب بھیڑ ای پردہ ایڈا مجبور کریں دا ہس بہر نہیں آ سکتی آخر علی دی تھی آئی نا دویات سردان بہر نہیں آئی پیچھا ٹر پائیے او جمانہ اس خیمے چ نہیں گئی جتا بھر جایا بیٹھیا حال اس خیمے چ نہیں گئی جتا بھیڑا بیٹھیا حال اتھا گئی جتا سجاد ستا ہویا آدھی آنکھ کھول جانگ مک گئی وتسلیما یا محمود بحق محمد یا اعلا بحق علی یا فاتر بحق فاطمہ یا محسن بحق الحسن یا قدیم الاحسان بحق الحسین علیہ السلام پروردگار اللہ مومنین دی عبادت